مدینے جان دیاں واریاں حضرات رب دا نبی بیت اللہ نو ویکھدا ہوئے گا دل دے اندر کیویں دیاں چاہتاں تے حسرتاں اٹھ دیاں ہون گیاں نالے ویکھی جاندے نے نالے روئی جاندے نے نالے ویکھی جاندے نے آنسو بہائی جاندے نے تے کہن والے نے بڑیاں ترجمانیاں کیندیاں مڑ مڑ کے ویکھن نالے ہنجوان کیریاں مڑ مڑ کے ویکھن نالے ہنجوان کیریاں چوک لئیاں اللہ اوتھوں رزق دیاں ٹھیریاں کرسا نہ کرسا پھر میں زیارتاں تیریاں اللہ نو بات ہے معلوم تقدیر دی چوک بسندی ڈٹھی جگاں دے پیر دی چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی رب دا نبی ٹوٹے دل دے نال مکہ چھوڑ کر کے مدینے دیاں تیاریاں نبی پاک ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کر پہنچے ظہر دا ٹائم ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے پہلے تے رب دا نبی اس موقع تے کدے نہیں آیا کوئی ضروری گل ہوئے گی اللہ دے پاک پیغمبر پہنچ دے جاندیاں دسیا ابو بکر اللہ پاک نے اجازتاں دے دیتیاں نے مکہ چھوڑ کر کے مدینے دیاں اجازتاں دے دیتیاں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آج میریاں تے تیریاں سوچا کر دی اندر بیوی موجود بچے موجود معاشرے دی اندر مقام موجود عہدہ تے رتبہ موجود لیکن جیڑا بول ابو بکر صدیق دی زبان تو نکلیا رب دے نبی دا جانثار بولیا الصحبت یا رسول اللہ اللہ دے نبی جی ابو بکر دی رفاقت دا کی بنے گا ابو بکر دے ساتھ دا کی بنے گا رب دے نبی بول دے نے ابو بکر اس سفر دے اندر اللہ دے حکم دے نال میرا اگر کوئی ساتھی ہوئے گا ابو بکر صدیق ہوئے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں وچ آنسواں دیاں چھڑیاں لگ جاندیاں نے یار ایک گل میں کہنا چاہنا وا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں وچ آنسواں دیاں چھڑیاں لگیاں ہوئیاں یار میں رب دا واسطہ دے کر کے کہنا وا اللہ پاک نے بغیر تکلیف تو لا الہ الا اللہ دیاں دولتاں دیتیاں اے ملک پاکستان دیتا آزادی دیاں دولتاں دیتیاں یار کنی کو زندگی ہے جس دنیا دے پیچھے اپنے رب دا باغی بن جانا ہے اے دنیا دے پیچھے اللہ پاک دا نافرمان بن جانا ہے جس رب نے لا الہ الا اللہ دیاں دولتاں دیتیاں کدے وقت نکال کر کے 2 رکعتاں پڑھ کے عبدہ اپنے رب دا شکر گزار ہویا کر اللہ سونیا میں راضیاں توحید والیاں دولتاں دیتیاں نہیں اللہ سونیا میں راضیاں تو دین والیاں دولتاں عطا فرمائی